جنا حضرت جی آؤ میں تے بات عرض کراں تسی کہو گے غافر جی محاسبہ کیویں اصلاح کرنا ہے، یہ محاسبہ کیڑی چیز ہے، کیویں اپنا محاسبہ کرنا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام قحط سالی آ گئی ہے، نبی موسیٰ علیہ السلام نے اپنی قوم والے نو نال لے آئے تے نی کر کے میدان دے اندر آ گئے نے تے میرے اللہ دے نبی موسیٰ علیہ السلام دعا کر دے نے اللہم اسقِ عبادک و بغائمک وانشر رحمتک و احیی بلدک المیت۔ اللہ رحمت دی بارش نازل فرما دے، اللہ زمین مردہ ہو گئی ہے، اللہ اپنی رحمت دی بارش نال زندہ فرما دے۔ نبی پاک سے نبی موسیٰ علیہ السلام نے دعا کی تھی تے بارش نہیں آ رہی، دوسری بار دعا کیتی ہے بارش نہیں آ رہی تے نبی موسیٰ علیہ السلام اللہ پاک وال نگاہاں کر لئیوں، مالکہ سونیوں آج کی وجہ ہے موسیٰ دی دعاواں بے اثر کیوں ہو گئیاں نے؟ فرمایا موسیٰ تواڈی صف اندر ایک گناہگار ہے جدی وجہ تو دعا قبول نہیں ہو رہی۔ کنے گناہگار؟ دعا کرن والا وقت دا نبی ہے، آمین کہن والے وقت دے نبی دے صحاب نے، دعا قبول نہیں ہو رہی۔ صفحہ کنے گناہگار؟ اسی اپنی صفحہ چ نظراں پائیے ہاں، یہ گلاں کرنیاں تے سوکھیاں نے نا جی، او مولویاں دیاں گلاں چ اثر ہی نہیں رہا۔ کدی یہ بھی ویکھیا کر سینے چ دل بھی رہ گیا ہی کہ کالا سوا ہی بنا لیا، کوئلہ ہی بن گیا ہی۔ یہ گلاں کرنیاں تے سوکھیاں نے جی، مولوی بے عمل ہو گئے نے۔ کدی اپنی بھی زندگی چ ویکھ کوئی نماز تے قرآن دا صفحہ ہے ہی کہ کچھ نہیں، ککھ بھی نہیں۔ حضرت جی بات بڑی توجہ طلب ہے، دعا کرن والا وقت دا نبی، آمین کہنے والے اصحاب وقت دے نبی دے دعا قبول نہیں ہو رہی تے موسیٰ علیہ السلام اللہ کی دن ایک گناہگار ہے۔ موسیٰ علیہ السلام ذرا جلالی طبیعت دے دفع ہو جائے، سڑی صفحہ جو نکل جائے جڑا گناہگار ہے۔ اتنی گل کیتی نا تے جڑا گناہگار سی وہ گناہگار بھی بڑے عظیم سن، گناہ کرتے سن تے جھک جاندے سن، گناہ کردے سن تے ندامت اختیار کردے سن، گناہ کردے سن تے اللہ سامنے نادم ہو جاندے سن۔ آج دا نوجوان مسلمان گناہ بھی کردا ہے، بدماشیاں بھی کردا ہے، گناہ بھی کردا ہے، اڑیاں بھی کردا ہے، گناہ بھی کردا ہے۔ کون پکڑن والا کون پڑھن والا؟ میں کدی کچیاں گولیاں نہیں کھیلیاں، نہ اوے پھنے کھاواں، اوے نوجوان اوے بدماشا، جدوں رب دی پکڑ آ جائے نا او فرعون جیسیاں نو غرق کر کے تے عبرت دا نشان بنا دیندائی۔ تو کون ہے جدوں رب دی پکڑ آ جائے نا اللہ قارون جیسیاں نو مال سمیت زمین چ دنسا کے عبرت دا نشان بنا دیندائی۔ او جدوں اللہ پاک دی پکڑ آ جائے نا ویرا پھر میرا اللہ نکے جے مچھر کولو نمرود نو ذلیل کروا کے او دے خواریاں کلوں سر چ جتیاں پوا کے ذلیل و رسوا کر دیندائی۔ ڈریا کر اللہ پاک دی پکڑ کولوں تے پیغام دواںگا، اے دو تین جملے خدا را نوٹ کر لیا جے۔ اللہ پاک دی مخلت نو اپنی طاقت نہ سمجھیا کر، اللہ پاک دی مخلت نو اپنی تیز تراری نہ سمجھیا کر، اللہ پاک دی مخلت نو اپنی فنکاری تے اداکاری نہ سمجھیا کر۔ میرا اللہ تے مہلت دیندا ہے، چل اج نہیں تے کل میرے در تے آ جائے گا۔ اے موسیٰ علیہ السلام دا ساتھی پتہ کی کہندا، میرے نال مل کے تسی یہ جملے کہنے نے۔ موسیٰ علیہ السلام دے ساتھی نے اپنے گناہاں نو یاد کر کے کہے تے تو اپنے گناہاں نو یاد کر۔ موسیٰ علیہ السلام دا ساتھی کہندا ہے
مالکا سونے اللہ کوئی شک نہیں میں تیریاں بغاوتاں کردا رہا اللہ کوئی شک نہیں میں تیرے مصطفی نبی موسیٰ علیہ السلام دیاں خلاف ورزیاں کردا رہا اللہ جی میں تواڈے خلاف چلدا رہا اللہ جی میں حدود اللہ گراز کردا رہا اللہ جی تسی غفار ہو اللہ جی تسی غفور ہو اللہ جی تسی رحمان ہو اللہ جی تسی رحیم ہو اللہ جی آج میری عزت نو تسی نہ بچایا اللہ جی میری عزت نے لام ہو جائے گی میرا خاندان بدنام ہو جائے گا اللہ جی میری عزت بچانا تو اڈا کم ہے تو آڈے مصطفی نبی موسیٰ دا تابعدار ہو جانا میرا کام ہے اللہ جی آج معاف کر دیو نا انج کیا ہوئے گا نا موسیٰ علیہ السلام دے ساتھی نے بقول شاعر رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا جے قطرہ بخشے مینوں تے کم بڑھ جاوے میرا عدل کرے تے تھر تھر کمبن اچیاں شاناں والے اور فضل کرے تے بخشے جاون بڑے بڑے گناہاں والے اور مولا جے میں ویکاں عملہ والے تے کچھ نہیں میرے پلے اللہ جے میں ویکاں عملہ والے تے کچھ نہیں میرے پلے تے جے میں ویکاں تیری رحمت والے تے ہو جائے بلے بلے مالکا تم اینی گل کیتی نا اللہ تو ہی معاف کرنا ہے چھم چھم بارش آ گئی تے موسیٰ علیہ السلام کہندے نے اللہ جی بندہ تے کوئی بھی نہیں اٹھ کے گیا تے بارش کیویں آ گئی فرمایا موسیٰ میں اپنے بندے نے میرے نال سلو کر لئیے اچھا اللہ جی بندے دا نام فرمایا موسیٰ اے رواج دنیا تے دنیا نال ہے دنیا تے لب دی نا تیری غلطی لبے تے میڈیا تے پان ویوز لین تے لوگاں نو ذلیل کرن بے شک کو ایڈیٹنگ کر کے بے شک کو کوئی سٹیپ چینج کر کے اپنے ویوز نمبر بنان اللہ فرمان دینے ہو ایک گناہ تیرا لوکی ہوئے کن تے دیون دے سنکا لا اے دنیا ایک گناہ تیرا لوکی ہوئے کن تے دیون دے سنکا لا تے کئی گناہ تیرا مالک ویکھے اوے کئی گناہ تیرا خالق ویکھے او پردے پاون والا اور رب ویکھی بھی جاندا ہے تو دیاں بغاوتاں کرنا ہے گناہ کرنا ہے او دے نبی دیاں خلاف ورزیاں کرنا ہے او پھر بھی رزق دے چھٹے سٹی آوندا ہے بس ساری دنیا چھڑ دے مصطفیٰ دا تابعدار بن جا رب دا وفادار بن جا انشاءاللہ میرا اللہ تینوں دنیا تے بھی مقام دے گا قبر حشر اندر بھی اللہ تیریاں عزتاں نو بحال رکھے گا اگر اصلاح معاشرہ چاہندے ہو پھر اپنے گریبانہ چ نظراں پا لئیے ہر بندہ اپنی اصلاح کرے اپنے گریبان چ نظر پائے تو معاشرے دی اصلاح ہو سکتی اللہ پاک کو دعائے اللہ رب العزت سانو اپنی اصلاح کر کے اپنے گھر دی اصلاح کر کے معاشرے دی اصلاح دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین